الحمد لله الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله أما بعد فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم رحمتك أرجو فلا تكلني إلى نفسي طرفة عين وأصلح لي شأني كله لا إله إلا أنت. أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. والليل إذا يغشى والنهار إذا تجلى وما خلق الذكر والأنثى إن سعيكم لشتى فأما من أعطى واتقى وصدق بالحسنى فسنيسره لليسرى. ہر قسم دی حمد و ثنا اللہ وحدہ لا شریک دی ذات خاص واسطے بے شمار
ان گنت لا تعداد درود و سلام سید الاولین والآخرین شفیع المذنبین رحمت للعالمین جناب نبی کریم صلی اللہ علیہ وسلم دی ذات اقدس بابرکات قرآن کریم دا 30واں سپارہ سورہ لیل دیاں چند بنیادی آیات مبارکہ تلاوت کیتیاں نے۔ اللہ صحیح بیان کرنے دی توفیق عطا فرمائے۔ وعدہ تے ایسی کہ میں انشاءاللہ ہندہ جمعہ سیرت حضرت امام حسین رضی اللہ تعالی عنہ اونا دی سیرت کے بارے اندر گفتگو کرانگا، لیکن ساڑھے بڑے علماء اونا دا اے حکم کہ آج دا جمعہ سیرت صدیق اکبر رضی اللہ تعالی عنہ تے موضوع تے پڑھایا جائے، کیونکہ محرم دا مہینہ ہے۔ ایک بے ایمان نے جناب صدیق اکبر رضی اللہ تعالی عنہ دی شان دے اندر گستاخی کی تھی، ان دا جواب دیتا جائے اور جناب صدیق اکبر دی شان نو بلند کیتا جائے۔ میں انشاءاللہ العزیز آج دے خطبہ جمعۃ المبارک دے اندر جناب ابو بکر صدیق رضی اللہ عنہ اونا دے زندگی دے کچھ اہم واقعات، کچھ اونا دیاں اہم باتاں اور فضیلت بیان کرانگا، تاکہ اللہ پاک ساڑیاں سینیاں اندر صحابہ دی محبت نو مزین فرما دے۔ آؤ غور کرو، کون صدیق اکبر جن دے بارے اندر حضرت فاروق اعظم رضی اللہ تعالی عنہ دا قول ہے کہ لوگوں سارے جہان تو اعلیٰ، سارے جہان تو عظمت والے اللہ پاک نے نبیاں دی جماعت نو بنایا۔ انبیاء تو بعد اگر اللہ پاک نے دنیا دے اندر کسے نو شان عطا کیتی ہے تو ان کا نام ابو بکر ہے۔ اور سنو، السابقون الاولون، سب تو پہلے میرے نبی دا کلمہ پڑھنے والے انہاں دے اندر اگر سب تو پہلا نمبر ہے تو جناب صدیق اکبر دا نمبر ہے۔ والمہاجرین، مہاجرین دی او جماعت جنہاں نے مکہ پاک تو ہجرت کر کے مدینہ منورہ دے اندر جا کے ڈیرہ لایا، انہاں دے اندر سب تو پہلا نمبر تو جناب صدیق اکبر دا۔ اور اس تو بعد عشرہ مبشرہ او 10 صحابہ نے جنہاں نو میرے مصطفیٰ نے جنت دیاں بشارتاں دیتیاں، انہاں 10 دے وچوں اگر سب تو پہلا نمبر ہے تو صدیق اکبر دا۔ اور اس تو بعد میرے مصطفیٰ دے دنیا دے جان تو بعد اگر خلفائے راشدین دا سلسلہ شروع ہویا، انہاں دے اندر سب تو پہلا نمبر تو جناب صدیق اکبر دا رضی اللہ تعالی عنہ دا۔ اور آؤ سنو، اللہ دے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم آپ فرماندے نے میرے صحابہ جن احسان میری زندگی تے ابو بکر دے نے، جنہ پیار میرے نال ابو بکر نے کیتا ہے، کنیاں وفاواں ابو بکر دیاں نے، میں زندگی اندر ابو بکر دے احساناں دا بدلہ نہیں دے سکیا۔ اور کیتے میرے نبی نے فرمایا، او میرے صحابہ دی جماعت، اگر میں دنیا دے اندر کسے نو بیلی بنا دا، اگر میں کسے نو اپنا دوست بنا دا تے میں ابو بکر نو اپنا بیلی بنا دا۔ میں تے اللہ دا رسول ہاں، اس واسطے میرے صحابہ مینوں ابو بکر سارے جہان نالوں زیادہ پیارا لگدا ہے۔ کون ابو
ابو بکر ہے جنہاں دے بارے اندر میرے مصطفیٰ نے فرمایا او لوگو سن لو جدو میں اللہ پاک دا نبی لوگاں دے سامنے جا کے اپنی رسالت دی بات کردا لوگ میرا انکار کر دیندے او واحد بندہ ابو بکر ہے جن دے سامنے میں ایک وار تذکرہ کیتا ہے او میرا ابو بکر مینوں اللہ نے اپنا رسول بنا لیا ہے تے میرے ابو بکر نے میری تصدیق فرما دیتی کہ سونیا تساں سچ آکھیا ہے ایک بار بھی ابو بکر نے سوچیا نہیں سوچن دا موقع نہیں لیا ٹائم نہیں منگیا کہ سونیا مینوں ٹائم دیو میں سوچاں گا پھر فیصلے کراں گا پر میں قربان جاواں ابو بکر دی عظمت تو ادھر میرے نبی نے اعلان کیتا ہے ادھر ابو بکر نے کلمہ پڑھیا تے مسلمان بنے اے میرے مصطفیٰ دا صحابی ابو بکر دلیر کینا ہے شجاعت کیسی ہے آؤ اے نہ سمجھیا جے کہ ابو بکر دلیر نہیں سی ابو بکر دے اندر قوت نہیں سی اوے مدینے مکے والے میرے نبی پاک نو پریشان کر دے میرے نبی پاک نو تکلیفاں دین دے تے میرا ابو بکر سامنے کھڑا ہو کے آندا اوے مکے والے ہو اس محمد نو اس واسطے ستاں دے ہو کہ آندا ہے اللہ ایک ہی ہے تے میں اللہ دا رسول ہاں اوے مکے والے ہو حیا کرو کائنات اندر سب تو اللہ عرفات بلند و بالا اگر اللہ پاک نے کسی نو بنایا ہے تے انہاں دا نام ہے محمد صلی اللہ علیہ وسلم آؤ سنیا جے میرے دوستو میرے ابو بکر دا مقام حضرت علی شیر خدا رضی اللہ تعالی عنہ دا بیٹا محمد بن حنفیہ رضی اللہ عنہ اے بھی حضرت علی دا بیٹا ہے تے دوسری بیوی جو اے بیٹا ایک دن اپنے بابے دے کول بیٹھا ہے علی المرتضیٰ دے کول بیٹھا ہے حیدر کرار دے کول بیٹھا ہے شیر خدا دے کول بیٹھا ہے حضرت علی انہاں دے کول بیٹھا تے آندا اے میرے والد محترم میں کچھ پوچھنا چاہنا حضرت علی آندے نے او میرا بیٹا کی پوچھنا چاہنا ہے آندا ابو پوچھنا چاہنا نبی پاک تو بعد جہان اندر سب تو اونچا مقام کنا دا ہے بیٹے نے سوال کیتا اپنے بابے علی المرتضیٰ دے کولوں او سنیا جے لوگ آندے نے کہ ابو بکر دا علی نال پیار نہیں سی علی دا ابو بکر نال پیار نہیں سی اللہ دی قسم اے کالا جھوٹ بولدا ہے اے بکواس کردا ہے ابو بکر دا علی نال بڑا پیار ہے علی دا ابو بکر نال بڑا پیار ہے حضرت محمد بن حنفیہ سوال کردے نے ابو نبی پاک تو بعد شان کنا دا اونچا ہے حضرت علی بیان کر دینا بیٹا اس ہستی دا نام ابو بکر ہے نبی تو بعد اگر کسی دا شان ہے او میرا بیٹا اونا دا نام ابو بکر ہے تے محمد بن حنفیہ دوجا سوال کر دینے ابو بکر تو بعد کن دا شان ہے فرمایا بیٹے اون دا نام عمر بن خطاب ہے نبی پاک تو بعد ابو بکر دا مقام ہے تے ابو بکر تو بعد عمر بن خطاب دا مقام ہے اور حضرت عبداللہ بن عمر بیان کر دینے رضی اللہ تعالیٰ عنہ صحابہ دا مجمع لگ جاندہ مسجد اندر بیٹھ جاندے صحابہ گلاں کر دے یار سب تو اونچا شان تے ابو بکر سب تو اونچا شان تے محمد مصطفیٰ دا ہے صلی اللہ علیہ وسلم نبی پاک دو بعد شان کیندا صحابہ سارے بول کے آندے اوندا نام ابو بکر ہے ابو بکر تو بعد فرمایا عمر تو بعد کون فرمایا عثمان غنی او لوگو اللہ دی قسم صحابہ ایتھے آ کے خاموش ہو جاندے پھر ترتیب نہ رکھ دے اور سنو یہ بات حدیث پاک اندر بات موجود ہے غور کرے آلے اللہ پاک نے ساری دنیا نو جدو بنایا
آ گل پلے بن کے لے جا دوستان، ساری دنیا اللہ دے سامنے اللہ پاک نے انہاں دے دلاں تے نظر ماری ہے، دل پکیزہ کیندا ہے، دل سونا کیندا ہے، دل بہترین کیندا ہے، تے ساری دنیا نالوں بہترین دل اللہ پاک نو محمد مصطفیٰ دا نظر آیا، کیونکہ نبی پاک دے بارے اندر اللہ دا قرآن بھی بیان کرتا ہے، ان اللہ اصطفیٰ آدم و نوحا و آل ابراہیم و آل عمران علی العالمین۔ نبی پاک فرماندے ہیں او میرے صحابہ دی جماعت، اللہ نے آل ابراہیم نو، اللہ نے آل عمران نو سارے جہان تو چنیا، آل عمران نالو اللہ نے آل ابراہیم نو چنیا، اور آل ابراہیم چو اللہ پاک نے میں محمد مصطفیٰ نو چنیا۔ سب تو پیارا دل اللہ نے نبی پاک دا بنایا ہے، اور پھر بیان کیتا جاندہ کہ اللہ پاک نے پھر لوگاں دیاں دلاں تے نظر ماری تے میرے مصطفیٰ دے صحابہ اونا دے دل میرے اللہ نو پیارے لگے، اور اونا صحابہ نو چن کے اللہ نے محمد مصطفیٰ دے غلام بنا دیتے، جویں نبی پاک نبیاں دے سردار، ایویں ساریاں امتوں چوں میرے پاک محمد دی امت دے سردار تے صحابہ میرے مصطفیٰ دے، اور انہاں صحابہ چوں اگر کوئی اچھی شان والا ہے تے انہاں نام ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ۔ اور سنیا نے کون ابو بکر؟ آؤ حدیث اللہ دے محبوب پیغمبر دی مسند امام احمد اندر حدیث موجود ہے، نبی دے صحابہ مسجد اندر بیٹھے نے، اوے دوستا تیرا ایمان تازہ ہو جائے، تیرے سینے اندر ٹھنڈ پہ جائے، اللہ دے پاک پیغمبر درمیان اندر سجے پاسے ابو بکر تے کھبے پاسے حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ، اینج میرے مصطفیٰ نے ہاتھاں دے اندر ہاتھ پکڑے ہوئے نے، ادھر ابو بکر دا ہاتھ پکڑے آئے، ادھر عمر بن خطاب دا پکڑے آئے، تے اللہ دے محبوب پیغمبر مسجد اندر داخل ہوئے تے صحابہ ویکھ کے بڑے راضی ہوئے، آپ فرماندے نے صحابہ سن لو، او میرے صحابہ دی جماعت سن لو، فرمایا میں اللہ دا سچا نبی ہاں، آج میں اسی دنیا تے کٹھے ہاں، اسی جدو قبراں دے وچوں اٹھائے جاواں گے، نبعث یوم القیامہ، او میرے صحابہ میرے سجے پاسے ابو بکر ہوئے گا، میرے کھبے عمر ہوئے گا، اسی تینوں انج کر کے کٹھے حوض کوثر تے چلے جاواں گے، سانو کوئی جدا نہیں کر سکتا، اوے سارے جہان دے کالے جمع ہو جان، اوے سارے جہان دے کھچ جمع ہو جان، سارے جہان دے کنجر جمع ہو جان، اوے سارے زمانے دے بدترین انسان جمع ہو جان، اوے سارے زمانے دے ذلیل جمع ہو جان، نہ میرے ابو بکر دی صداقت اندر کوئی فرق آئے گا، نہ میرے عمر دی عدالت اندر کوئی فرق آئے گا، نہ عثمان دی سخاوت اندر، نہ علی حیدر کرار دی شجاعت اندر، نہ میرے معاویہ دی دلیری اندر، نہ بردباری اندر، نہ میرے بھائی کسی صحابہ دی شان اندر کوئی گستاخیاں کرے جہنم دا بالن تے بن سکتا ہے، کدی اللہ دی رحمت نہیں حاصل کر سکتا۔ سنو کون ابو بکر رضی اللہ تعالیٰ عنہ، فرمایا لوگو میرا ابو بکر، او صحابہ میرا ابو بکر، ایک وقت زندگی اندر ایسا آیا میرے مصطفیٰ نے فرمایا میرے صحابہ میرے ابو بکر نو دکھ نہ دیا کرو، میں محمد دا دل دکھ جاندے، میرا ابو بکر میں نو سارے جہان تو پیارا لگتا ہے، ابو بکر دا دل نہ دکھایا کرو، میں محمد دے دل نو بڑی تکلیف ہوندی ہے، اور خدا دی قسمیں سنو کیوں میرے مصطفیٰ نے نہ ابو بکر نال پیار، آؤ میں تہانوں مکے دے ایک بازار دی ایک سیر کرواواں، میرے مصطفیٰ دی شان اندر گستاخی کیتی جا رہی ہے،
تے جناب ابو بکر آئے، او مکے والے او حیا کرو، اے او ہستی ہے جن دے ورگا اللہ نے جہان اندر بنایا ہی کوئی نہیں۔ تے مکے والے آنے ابو بکر نو زمین تے لٹا کے مارنا شروع کر دیتا، ابو بکر دا چہرہ لہو لہان کر دیتا، ابو بکر نو بڑی مار ماری ہے، اینا مارے آئے کہ جناب ابو بکر بے ہوش ہو گئے۔ گھر والے آئے، اٹھایا، ابو بکر نو گھر اندر لے کے گئے، کچھ منٹاں بعد یا گھنٹیاں بعد ابو بکر نو ہوش آیا ہے، اپنے بارے اندر نہیں پوچھیا میرے چہرے دا کی حال ہے، میرے جسم دا کی حال ہے، مینوں کنیاں کو مارا مجیاں نے، اور کتے میری ہڈی تے نہیں توڑی۔ اللہ دی قسم ابو بکر نو اپنی کوئی فکر نہیں، تے گھر والے نو آندے نے دسو میرے محمد دا کی حال ہے صلی اللہ علیہ وسلم۔ گھر والے آندے نے ٹھیک نے، کہن لگے نہیں نہیں مینوں سہارا دیو، ابو بکر کو چلیا نہیں جاندا، ابو بکر کو ٹریا نہیں جاندا، او میرے گھر والے مینوں سہارا دیو، مینوں انی دیر تک آرام نہیں آئے گا جنی دیر تک اپنے محبوب دا چہرہ مبارک نہ ویکھ لواں۔ اے ہے جناب صدیق اکبر رضی اللہ عنہ۔ اور سنو حضرت عمر بن عاص رضی اللہ تعالی عنہ، صحابی میرے مصطفیٰ دا، سنیا نے نبی پاک دے کول بیٹھا ہے فاتح مصر، بڑا دلیر صحابی، بڑا جلیل القدر صحابی، بڑا جناب بہادر صحابی ہے، اوہ بڑا میرا بھائی میرے مصطفیٰ دا پیارا صحابی حضرت عمر بن عاص رضی اللہ تعالیٰ عنہ آندہ محبوب سونیا میں کچھ پوچھنا چاہنا۔ آپ فرماندے نے میرا عمر کی پوچھنا چاہنا ہے؟ آندہ من احب الناس، او میرا پاک پیغمبر میں نو ذرا دسیا دے تو ہانو لوگاں وچوں سب تو پیارا کون لگدا ہے؟ ساریاں لوگاں جو تہانوں پیارا کون لگدا ہے؟ آپ فرماندے نے کالا عائشہ، اوے عمر مینوں عائشہ سارے جہان نالوں پیاری لگدی ہے۔ آج اس ماں دی شان اندر بھی گستاخیاں کیتیاں جاندیاں نے، اللہ دی قسم میرے پاک پیغمبر دی محبوبہ بی بی، میرے پاک پیغمبر دی بہترین بیوی دے مومنہ دی ماں، اینا میرے نبی عائشہ میں پیالے تے اوتھے منہ لایا جتھے میری عائشہ نے منہ رکھ کے پانی پیتا ہے۔ عائشہ مینوں تیرے نال بڑا پیار ہے، کیوں پیار ہے؟ اور اللہ دی قسم آسمان تو تصویر جبریل لے کے آیا ہے، آسمان تو تصویر جبریل لے کے آیا ہے کہ محبوب سونیا اللہ نے عائشہ نو تہاڈی بیوی پسند کر لیا ہے، دنیا اندر بھی تہاڈی بیوی، جنت اندر بھی تہاڈی بیوی۔ اور سنو سیدہ فاطمہ الزہرا رضی اللہ تعالی عنہ، شان کتنا بلند ہے، جنت دی عورتاں دی سردار فاطمہ، حسن اور حسین دی پیاری ماں فاطمہ، علی المرتضیٰ دی زوجہ محترمہ فاطمہ، میرے پاک پیغمبر دا جگر گوشہ فاطمہ، اماں جی عائشہ دے کول بیٹھیاں نے، اماں جی عائشہ نو پوچھدیاں نے نی ماں میری یہ شان اچا کیندا ہے؟ اماں جی عائشہ نے جواب نہیں دیتا۔ اماں جی فاطمہ فرمانیاں نے دسو شان تو ہاڈا اچا ہے کہ شان میرا اچا ہے؟ تیرا بابا ابو بکر ہے تے میرا بابا محمد کریم ہے۔
صلی اللہ علیہ وسلم میرا بابا نبیاں دا سردار، میرا بابا سارے جہان تو اللہ تو عرفہ بلند و بالا گلاں کیتی جا رہیاں نے تے اماں دی عائشہ فرماندیاں نے او میری بیٹی فاطمہ سن لے جدو قیامت والا دن ہوئے گا، او میری فاطمہ سن لے جدو قیامت والا دن ہوئے گا جنت اندر جاندیاں واریاں آن گیاں تیرا ہاتھ علی المرتضی دے ہاتھ اندر ہوئے گا، میرا محمد کریم دے ہاتھ اندر ہوئے گا۔ ہون تو خود اندازہ کر لگے شان اچا کیندہ ہے، میں نو پتہ ہے تو محمد کریم دی بیٹی ہے، تو حسنین کریمین دی ماں ہے، تیرے بیٹے جنت جوانہ دے سردار، تو جنتی عورتان دی سردار، پر میں اپنے شانتوں میں قربان جاواں قیامت والے دن میرا ہاتھ میرے پاک محمد نے پکڑیا ہوئے گا۔ فرمایا عمر میں نو عائشہ سارے جہان تو پیاری لگ دی، فرمایا محبوب سونے میں بندیاں دے بارے اندر پوچھیا ہے، قلت من الرجال میرا محبوب میں بندیاں دے بارے اندر پوچھیا ہے، میں عورتاں دے بارے اندر نہیں پوچھیا، بندیاں جو پیارا کون لگدا ہے؟ فرمایا کالا ابوہا مینوں عائشہ دا بابا ابو بکر سارے جہان تو پیارا لگدا ہے۔ ایک حدیث اندر بات موجود ہے، پھر پوچھیا کہ سونیا محبوبہ ابو بکر تو بعد پیارا کون ہے؟ فرمایا او میرا عمر ابو بکر تو بعد عمر مینوں سارے جہان تو پیارا لگدا ہے۔ تے حضرت عمر آندے نے میں اگے اگے اس واسطے سوال نہ کیتا کہ میرا نمبر پتہ نہیں کدو آئے گا، تے مینوں یہ یقین ہویا کہ عورتاں نالوں سب تو پیاری عورت میرے پاک محمدی سیدہ عائشہ صدیقہ رضی اللہ عنہا، اور بندیاں وچوں جناب ابو بکر صدیق رضی اللہ تعالی۔ او لوگو کون صدیق اکبر ہے؟ آؤ سنیا جے مدینے دا بازار ہے، اللہ پاک سبنا مسلمانوں بار بار جانا نصیب فرما دے، سارے مسلمانوں اللہ بار بار جانا نصیب فرمائے۔ مولانا الہ آبادی رحمہ اللہ، اللہ اس مرد مجاہدی قبر تے کروڑا رحمتاں دا نزول فرمایا۔ مدینے دی بات فرمایا کر دے جدو کنداں دسن مدینے دیاں نہ بولے آجے ٹھنڈ بڑی ہے تے ہمیں جو تو انہوں ٹھنڈ لگ جائے تے پھر چنگا کام نہیں۔ اوہ جدو کنداں دسن مدینے دیاں تیواں ساریاں ٹھر دیاں سینے دیاں۔ گل مدینے دی ہوئے جو تہاڈی آواز ایسی ہوئے تو پھر سبحان اللہ کیا جا سکتا ہے۔ اوہ جدوں کنداں دسن اللہ جاندا ہے مومنہ کو پوچھو جدوں مدینے تو وچھڑ دے لے، جدوں حاجی مدینے ہو نکل دے نا تے جدوں مسجد نبوی دے مینار نظر نہ آن تے پھر انہاں حاجیاں کو پوچھو پھر انہاں دے دل تے بیت دی کی ہے، پھر انہاں بساں دے اندر انہاں حاجیاں دیاں ہاواں کیویں نکلدیاں نے کہ اللہ پتہ نہیں دوبارہ زندگی اندر مدینہ نصیب ہونا ہے کہ نہیں ہونا۔ اور دوستا تڑپ جایا کر جدو تیرے محبوب پیغمبر دے شہر مدینے دی بات آئے۔ اور جدوں کنداں دسن مدینے دیاں تیواں ساریاں ٹھر دیاں سینے دیاں۔ دلوں بغض تے حسد تے کینے دیاں واوا رگڑ میں جائیاں ہندیاں نے، ہر پاپی دل دیاں تو دھو کے کیا خوب صفائیاں ہندیاں نے۔ تے اگلی بات غور کری دوستا آندہ جدوں روزہ اطہر، اور جدوں روزہ اطہر نظر پوے دل بے صبر نو صبر پوے، بے نور اکھانوں نظر پوے یکدم روشنائیاں ہندیاں نے۔
اوے دوستا مدینہ مدینہ شہر کڈا پیارا ہے، گل آئیے تو سن لے۔ آپ فرماندے نے میرے صحابہ جنوں ایمان دی حالت اندر مدینے اندر موت آ جائے گی، میرے شہر مدینے اندر فوت ہو جائے گا، میں محمد ان دا بازو پکڑ کے جنت اندر نال لے جاؤں گا۔ اوے دعا کریا کر مینوں مدینے موت آئے۔ دوستا مرنا تے ہے یہ نام مدینے دا بازار ہے، اللہ دے محبوب پیغمبر جا رہے نے، میرا ابو بکر ایک یہودی بے ایمان، ایک یہودی بے ایمان میرے نبی نو کھلار کے ابو بکر دیاں باتاں کرن لگ پیا۔ ابو بکر نے انج آکھیا ہے، ابو بکر انج آکھیا ہے، ابو بکر انج آکھیا ہے۔ جناب ابو بکر بولے نہیں، میرا مصطفیٰ بولیا نہیں، تے تھوڑی دیر تو بعد جناب صدیق اکبر بولے، آندے سونیا محبوبہ ساریاں گلاں جھوٹ بولیاں نے، سونے ایک گل بھی سچی نہیں، ساریاں جھوٹ بولیا ہے۔ تے میرے نبی مسکرائے تے آپ ٹر پے، تے جناب ابو بکر صدیق بھی ٹرے۔ اوے سنی میرا دوست، او میرا پیارا بھائی سنی، ابو بکر آندا سونیا محبوبہ انہیں انیاں گلاں کیتیاں، تساں ساریاں کھلو کے سنیاں، تے میں ایک کوئی گل کیتی ہے سونیا جھوٹ بولدا پیا، تے تسی مسکرا کے اگے نکل آئے۔ فرمایا میرا ابو بکر تیرا جواب دین واسطے اللہ نے آسمان تو فرشتہ اتار دیتا سی۔ اوے ابو بکر تینوں بولن دی لوڑ ہی کوئی نہیں۔ اوے دوست ابو بکر کون ہے؟ اگر کوئی زمین تے گل کرے اللہ پاک آسمان تو فرشتہ اتار کے اندیاں گلاں دا جواب دے وے۔ او میرا ابو بکر میں اللہ دا سچا نبی ہاں، جو مینوں نظر آندا تینوں نظر نہیں آندا۔ او میرا ابو بکر جدو تو بولیا ہے فرشتہ واپس چلا گیا ہے۔ ابو بکر تیرے جواب دین واسطے تے آسمان تو فرشتہ آ گیا سی۔ اور ایتھے ایک بات سنو، لوگ آندے نے مینوں کافر نہ آکھیا کرو، جڑا میرے ابو بکر دی شان اندر گستاخی کریے انہوں مومن آکھیے، اور انہوں کافر دنیا دا بدترین آکھیے۔ کیوں؟ قرآن دیاں دو گلاں سن لو، یہ بات میری نہیں، اللہ دی قسم آسمان دے سچے رب دی بات ہے۔ قرآن دا پہلا مقام سنے دے، فرمایا لیغیظ بہم الکفار، اور جنہ دے سینے اندر میرے صحابہ دا بغض ہے وہ کافر تے ہو سکتا ہے، کدے مومن نہیں ہو سکتا۔ اے میرے اللہ دا قانون ہے، بغض نفرت اگر کسی دے سینے اندر ہے تو وہ سینہ کافر دا تے ہو سکتا، کسی مسلمان دا نہیں ہو سکتا۔ اور اگلی بات اللہ پاک نے فرمایا لوگو اون جی ایمان لا کے آؤ جو میرے محمد مصطفیٰ دے صحابہ ایمان لا کے آئے، تے مکے دے بے ایمان، مکے دے کافر تے فاجر بول کے آندے نے آمن السفہاء، اسی ایویں ایمان لا کے آئے جویں آپ بے وقوف ایمان لا کے آئے نے۔ اینا کافران نے نبی دے صحابہ نو بے وقوف آکیا۔ آمن السفہاء تے اندہ جواب میرے اللہ نے کی دیتا، فرمایا مکے والے ہو سن لو، آمن السفہاء جے اے بے وقوف نے تیریاں نظران دے اندر، اے عقل مند نہیں تیریاں نظران دے اندر، تے پھر سن لو تو ہاڑے نالو وڈا بے وقوف زمانے اندر ہے ہی کوئی نہیں۔ میرے اللہ دا قانون ہے کہ نبی دیاں یارانو کوئی کیویں آکھے تسی انہوں میں کہہ سکتے ہو۔ او میرے ابو بکر نو کافر آکھے انہوں کافر آکھو، کوئی میرے نبی دیاں یارانو فاجر آکھے جھوٹا آکھو، اور کوئی انہوں جہنمی آکھے تے تسی کہو کہ تسی جہنمی ہو سکتے ہو۔ میرا ابو بکر تے جنتی ہے، کیونکہ اللہ پاک نے قرآن کریم اندر بات
المہاجرین والانصار والذین اتبعوہم بإحسان رضی اللہ عنہم ورضوا عنہ وأعد لہم جنات تجری من تحتها الانہار خالدین فیہا ابدا ذالک الفوز العظیم۔ دو گروہ میرے مصطفیٰ دے صحابہ دے، ایک مہاجر ایک انصار۔ فرمایا مہاجران دی جماعت جڑے مکہ پاک جو ہجرت کر کے آئے، اور انصار دی جماعت جو مدینے اندر رہن والے۔ فرمایا میں نہ دوواں جماعتاں تے راضی ہاں۔ کون کہہ رہے؟ آسمان دا رب کہہ رہے ہیں رضی اللہ عنہم ورضوا عنہ۔ او میرا پیغمبر میں انہاں تے راضی، تیرے صحابہ میں رب تے راضی۔ اور کی فرمایا والذین اتبعوہم بإحسان۔ اوہ میں قربان جاواں اللہ پاک دیاں قانوناں تو تے فیصلیاں تو۔ صحابی انہوں کہندے نے جنہیں ایمان دی حالت اندر نبی پاک نو ویکھیا تے اسے حالت اندر موت آ گئی، انہوں صحابی کہندے نے۔ ایمان تے موت، ایمان تے زندگی تے تابعین دی جماعت ہوئے جنہاں نے نبی پاک نو نہیں ویکھیا بلکہ نبی دیاں یاراں نو ویکھیا ہے، نبی دے صحابہ نو ویکھیا، نبی دیاں شاگرداں نو ویکھیا، جان نثاراں نو ویکھیا۔ فرمایا والذین اتبعوہم بإحسان، جنہاں نے مخلص ہو کے انہاں نبی دیاں یاراں دی پیروی کیتی، میں رب انہاں تے بھی راضی ہاں۔ جنہاں نے میرے نبی دی اطاعت کی انہاں تے بھی راضی، جنہاں نے نبی دے صحابہ دی اتباع کی میں اللہ انہاں تے بھی راضی۔ تابعین دی جماعت تے بھی اللہ راضی۔ تے نال کی فرمایا وَأَعَدَّ لَهُمْ جنات تجری من تحتها الانہار۔ او میرے صحابہ دی جماعت، او تابعین دی جماعت، میں جنت دیاں کوٹھیاں دا تہانوں مالک بنا دیتا ہے۔ یہ ہے جناب ابو بکر صدیق رضی اللہ عنہ، میرے پاک پیغمبر دا صحابی۔ اور آخری حدیثوں میں بات انہوں مکمل کرا۔ حضرت عبداللہ بن عمر بیان کردن رضی اللہ تعالیٰ عنہ، آؤ فرماندے نے میرے صحابہ، آؤ میرے ابو بکر دے بارے اندر سنیا دے۔ فرمایا قال علی ابی بکر انت صاحبی علی الحوض و صاحبی فی الغار۔ او میرے صحابہ دی جماعت، جی میں میرا ابو بکر میرا غار دا ساتھی ہے، اے میں میرا ابو بکر میرے حوض دا ساتھی ہے۔ میرے حوض تے میرا ابو بکر میرے نال ہوئے گا۔ اور میں قربان جاؤں، میں کہنا وہ بھی خوش نصیب ہونگے، میں کہنا انہوں دی قسمت دے بھی کیا کہنے ہونگے۔ آپ نے فرمایا میرے صحابہ میں حوض تے کلا نہیں ہوواں گا بلکہ میرے صحابہ بھی ہونگے۔ اور کئیاں نو پانی میرا ابو بکر پلا رہا ہوئے گا، کئیاں نو حوض کوثر دے جام عمر بن خطاب پہ آ رہا ہوئے گا، کئیاں نو میرا عثمان پہ آ رہا ہوئے گا، کئیاں نو علی المرتضیٰ پہ آ رہے ہونگے۔ اور آپ نے فرمایا میرے صحابہ کہیں ایسے خوش نصیب ہونگے جنہاں نو میں محمد پہ لا رہا ہواں گا صلی اللہ علیہ وسلم۔ کچھ ایڈیاں اچھیاں شانہ والے ہونگے۔ اور بھائیا دعا کریا کر، رویا کر رب کے، منا اپنے مالک نو منا کہ یا اللہ انہاں خوش نصیبان دے اندر میرا بھی نام لکھ دے۔ کیڑے خوش نصیب؟ فرمایا لوگو سنو، کئیاں نو پیالے پھر پھر کے ابو بکر دے رہا ہے، کئیاں نو عمر، کئیاں نو میں محمد بھی پیالیاں نال پیا رہا ہواں گا۔ تے کچھ میرے امتی ایسے آن گے جدو میں پیالہ رکھ کے انج بک نال انہاں نو پانی پلاواں گا، پیالے اندر نہیں، میرے مصطفیٰ دے ہتھاں دے اندر پانی۔ اور خدا دی قسمیں انہاں دے کیا کہنے انہاں لوگاں دے۔ میدان حشر ہوئے گا، میدان حشر
کوئی پانی دا انتظام نہیں، کوئی چھاں دا انتظام نہیں سوائے اللہ دے عرش دے۔ تے میرے نبی اپنے بکاں دے نال پانی پھیلا رہے ہون گے، ہونٹ امتی دے ہون گے تے ہاتھ محمد مصطفیٰ دا ہوئے گا صلی اللہ۔ کریا کر دعا، رویا کر دی رات نو اٹھ کے، سجدے سر رکھ کے منا اپنے مالک نو، مولا نکمہ تے میں بہت ہی زیادہ، میرے رنگا گندہ بندہ جہان اندر بھی کوئی نہیں، گناہگار بھی کوئی نہیں، پر میرے مولا میاں جی محمد بخش رحمت اللہ علیہ نے آکھیا سی رحمت دا دریا الہی تے ہر دم وگدا تیرا، رحمت دا دریا الہی تے ہر دم وگدا ہے تیرا، جے ایک قطرہ مل جائے مینوں تے کی کٹ جانا ہے تیرا، جے میں ویکھاں اپنے عملہ والے تے مولا کچھ نہیں ہو میرے پلے، تے جے میں ویکھاں تیری رحمت والے پھر بلے ہی بلے بلے۔ ان دی رحمت منگیا کر، ان دی رحمت دا سوال کریا کر، رات نو اٹھ کے تنہائی اندر بیٹھ کے قرآن پڑھ کے ذکر کر کے نفل پڑھ کے سر سجدے تے رکھ کے ان دی رحمت دا سوال کہیا کر، اللہ دنیا اندر بھی تیری رحمت دی لوڑ ہے، اگلے جہان اندر بھی تیری رحمت دی لوڑ ہے۔ دعا کرو جو سنیا جو سنا اللہ اپنی بارگاہ اندر قبول فرمائے۔ اقول قولی ھذا۔